أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل له فيه خيرا كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. مجھے معاف کر دے، سوال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. مجھے معاف کر دے، سوال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. زندگی گزاری گناہوں میں ساری، مگر تیری رحمت سب پہ ہے بھاری. زندگی گزاری گناہوں میں ساری، مگر تیری رحمت سب سے ہے بھاری. لا تقنطوا کا کمال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. مجھے میرے رب نے ہے ایک دن بلانا، فرشتے نے آ کر پیغام سنانا. ہمیں پیارے رب نے ہے ایک دن بلانا، فرشتے نے آ کر پیغام سنانا. کر جس کو کرنی کال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. اس سال دیکھوں برا ہی برایاں بہت کم ہیں یارو، جو کی ہیں بھلایاں بہت کم ہیں یارو، جو کی ہیں بھلایاں. 225 کا ملال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. مجھے معاف کر دے، سوال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے. ہمیشہ رہے گی نہ یہ جوانی، دنیا کی ہر چیز یقیناً ہے فانی. ہمیں
ہمیشہ رہے گی نہ یہ جوانی، دنیا کی ہر چیز یقیناً ہے فانی، دنیا کا ایک دن زوال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے، مٹا دے صدیقی کہ رنج و الم تو حشر میں بھی رکھنا، خدایا بھرم تو مٹا دے صدیقی کہ رنج و الم تو حشر میں بھی رکھنا، خدایا برم تو ہی معبود میرا لجپال آخری ہے، تو ہی میرے مولا لجپال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے، مجھے معاف کر دے سوال آخری ہے، شاید میری زندگی کا سال آخری ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، 2025 بڑی تیزی نال گزر گیا۔ 2026 دا پہلا خطبہ جمعہ اسیں ادا کرنے واسطے، جمعہ دی نماز پڑھنے واسطے، خطبہ سنان واسطے مسجد اندر جمع ہاں۔ دعا ہے پچھلے سال اندر جو کمیاں کتائیاں ہوئیاں نے اللہ تعالیٰ درگزر فرما دے، اور اس سال اللہ رب العالمین سانو ہر او کام کرن دی توفیق عطا کرے جو اللہ تعالیٰ نو پسند اور محبوب ہے۔ وعدے با مطابق میں تواڈے سامنے بیوی دے ذمے شوہر دے حقوق بیان کر چکے ہیں۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر شوہر دے ذمے جو بیوی دے حقوق نے اس حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کراں گا۔ دور جہالت اندر عورت نو پیر دی جُتی سمجھا جاندا سی، بیٹی نو منحوس جانیا جاندا سی، بیٹی والے بندے دی کوئی عزت نہیں سی ہوندی، عورت نو فقط وقتی تسکین دا ذریعہ سمجھا جاندا سی، ٹیشو پیپر دی طرح استعمال کر کے پھینک دیتا جاندا سی۔ پھر اللہ تعالیٰ نے اہل ایمان تے اپنے بندیاں تے خاص رحمت فرمائی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوئی، آپ نے آ کے لوگاں نو عورت دی عزت اور مقام و مرتبہ دسے۔ عورت نو عزت اسلام نے عطا کی تھی، وگرنہ تسی دوسرے مغربی ملکاں دا دورہ کر لو، جائزہ لا لو، جدوں تے عورت جوان ہے ادوں پھر او دے واسطے بہت کچھ ہے، یہی عورت جدوں بڑھاپے نو پہنچ جاندی ہے پھر انہاں نو اولڈ ہاؤس دے وچ، پھر ان دی کوئی قدر و قیمت نہیں۔ لوگ اس قدر انسانیت تو دور نے کہ اپنا سارا مال کتیاں دے نام لگوا دیندے نے، بلیاں دے نام لگوا دیندے نے، جانوراں دے نام لگوا دیندے نے، مگر اپنے والدین دی کوئی اہمیت نہیں، اپنی بیوی اور اپنے بچیاں دا کوئی خیال نہیں۔ اسلام نے نظام عدل دیتا ہے، حقدار نو حق دیتا ہے،
اسلام دے اندر جس طرح بیوی دے ذمے شوہر دے حقوق لگائے گئے نے، اسی طرح شوہر دے ذمے اللہ تعالیٰ نے بیوی دے حق بھی رکھے، ہر حقدار نوں دا حق دیتا ہے۔ بلکہ خطبہ حجۃ الوداع دے موقع تے نبی پاک علیہ السلام نے اس بات دا علل اعلان کیتا سی، فرمایا اہل ایمان دی جماعت، میرے اج دے پیغام جڑے لوگ سن رہے نے وہ بعد آن والے بھی پہنچا دیو کہ اپنیاں بیویاں دے معاملے اندر، عورتاں دے معاملے اندر اللہ تو ڈر کے رہا جی، انہاں نال ظلم زیادتی نہیں کرنا، انہاں دے حق نہیں مارنے۔ اور نبی پاک علیہ السلام نے اس قدر بیوی دی عظمت نو بیان کیتا، فرمایا دنیا ایک متاع ہے، فائدے دا سامان ہے، مگر دنیا دا بہترین متاع، بہترین فائدہ، بہترین بندے دی تسکین دا ذریعہ ایک نیک بیوی۔ نیک بیوی نو نبی پاک علیہ السلام نے بہترین متاع قرار دیتا ہے، اور بیوی انسان دا ادھا ایمان ہے، ادھا دین ہے۔ بیوی دے آن نال نکاح ہو جان دے نال اللہ تعالی بندے دے دین نو، ایمان نو تکمیل عطا کر دیندے۔ یہ بڑی اہمیت ہے اسلام دے اندر۔ اور پھر اللہ رب العالمین نے عورت نو مرد دے وچوں نکالیا، سیدنا حضرت آدم علیہ السلام دیاں پسلیاں دے وچوں۔ اور شریعت نے جس طرح مرداں دے حق بیان کیتے نے، اسی طرح عورتاں دے حق بیان کیتے۔ میں ادوں جدوں شوہر دے حقوق بیان کیتے سن، میں یہ بات تواڈے سامنے رکھی سی کہ ویسے اللہ تعالیٰ نے گھریلو معاملات اندر مرد نو حاکم بنایا ہے، مگر سزا جزا دے لحاظ نال، اجر و ثواب دے لحاظ نال، حقوق دے لحاظ نال دونوں برابر برابر۔ نیکی دا بدلہ مرد نو ملے گا تے عورت نو بھی ملے گا۔ گناہ دی سزا اگر عورت واسطے تے مرد واسطے بھی، جنت جہنم مرداں واسطے بھی عورتاں واسطے بھی، اس لحاظ نال برابر برابر۔ آؤ ذرا توجہ فرماؤ، آج بڑی توجہ نال سماعت فرماؤ کہ شوہر دے ذمے بیوی دے حقوق کی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے، یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ یہ بیس کٹاؤ، بیس۔ اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرما دینے، یا ایوہ الناس اتقوا، فرمایا اے لوگو ڈر جاؤ کائنات دے رب کولوں، اللہ دا ڈر دل اندر پیدا کر لو، یعنی تقوی اختیار کر لو۔ ستقوا ربکم الذی خلقکم، اس رب کولوں ڈر جاؤ جس رب نے تانوں پیدا کیتا ہے۔ من نفس واحدہ، پیدا بھی ایک جان تو کیتا ہے۔ وخلق منہا زوجہا، فرمایا پھر اونا دے وچوں اسی اونا دی زوجہ نو پیدا کیتا، یعنی حضرت آدم علیہ السلام نو اللہ نے اپنے ہتھاں دے نال بنایا۔
پھر انہاں دیاں پسلیاں دے وچوں اللہ تعالی نے اما حوا علیہ الرحمن نو پیدا کیتا. اللہ رب العالمین نے دونوں نو میاں بیوی بنا دیتا. وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. فرمائے نہ دونوں دے ذریعے پھر اسی کئی مردانوں کئی عورتانوں بڑھایا. اس سلسلہ انسانیت دا اگے چلا دیتا ہے. حضرات محترم اے جڑی آیت مبارکہ ہے نبی پاک علیہ السلام جدوں بھی نکاح دا خطبہ دیا کر دے میرے پیغمبر اس آیت کریمہ نو ضرور تلاوت کریا کر دے سن. حضرات محترم گلہ سمجھن والیاں نے اللہ فرما دینے ڈر جاؤ اس رب کولو جس نے تانوں پیدا کیتا ہے تے پیدا بھی ایک جام تو کیتا ہے. اپنی بیوی نو تانے مارن والیا تو کمیاں دیئے تو غریباں دیئے تو ماڑیاں دیئے. اللہ فرما دینے میں ایکو جان تو پیدا کیتا ہے کوئی کمی نہیں کوئی چودری نہیں کوئی وڈیرا نہیں کوئی ماڑا نہیں. اللہ دے ہاں عزت ہوندی ہے جڑا تقوی والا جڑا پرہیزگار ہے اللہ تو ڈرن والا ہے. اگلی گل تے غور کرے آجے اللہ رب العالمین فرما دینے وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا. اللہ تعالیٰ فرما دینے اسی باب آدم علیہ السلام دیاں پسلیاں وچوں اما حوا نو پیدا کیتا ہے یعنی مرد دے وچوں عورت نو جدا کیتا ہے. عورت کوئی وکھری چیز نہیں مرد دے وجود دا حصہ ہے. عورت کوئی الگ مخلوق نہیں مرد دے جسم دا حصہ ہے. اللہ اکبر. پھر اس رشتے نو اللہ تعالیٰ نے ایسی برکت عطا کیتی ہے جملے اسی دو تین بولنے ہاں جی منو قبول ہے قبول ہے قبول ہے. اے دو تین جملیاں دے بعد ایک اور خاندان دی عورت بعد دفعہ اور قبیلے دی عورت اور برادری دی عورت اور شہر دی عورت ساڑھے نکاح اندر آ گئی مگر ادھے اندر اللہ تعالیٰ نے اتنی محبت رکھ دیتی ہے اتنا پیار رکھ دیتا ہے کہ دونوں نو ایک دوسرے دا لباس بنا دیتا گیا ہے. ہنّا لباس لکم وانتم لباس لہن. عورت مرد دا لباس مرد عورت دا لباس ایسا پیار اللہ نے پا دیتا ہے. اللہ اکبر. دونوں ایک دوجے دا فکر کرن لگ جاندے نے. اللہ فرما دے نے ویکھن والے واسطے غور کرن والے واسطے اے رشتہ بھی اللہ دی بڑی وڈی نشانی ہے کہ ایک اور قبیلے دی عورت اور قبیلے دا مرد انہاں دے دلاں دے اندر نکاح دی برکت دے نال اللہ نے ایسی محبت پا دیتی ہے. اگے اللہ رب العالمین فرما دے نے پھر اسی برکت دے نال اسی مرد دی نسل نو اگے بڑھایا ہے انسان دی نسل نو اگے بڑھایا ہے. بیٹیاں عطا کیتیاں بیٹے عطا کیتے نے رحمتاں عطا کر دیتیاں نے. اگے اللہ فرما دے نے وَاتَّقُوا اللَّهَ. پھر اللہ کہندے نے میرے کو ڈر جاؤ الذی تساءلون بہ والارحام. اس رب کو ڈر جاؤ جس رب دے نام دے وسیلے اختیار کر دے جے جس رب دے نام دیاں قسماں اٹھان دے جے. آقا فرما دے نے اے عورتاں اللہ دے نام تے تواڈے نام لگیاں نے اللہ تو ڈر کے رہنا ہے نہ دے معاملے اندر یعنی اللہ اکبر. اللہ دے نام دا عہد ہو گیا ہے. ویکھو نا یار ویسے کسے دی بیٹی ہے تسی اون دے نال وقت گزارنا چاہو اگلے تنو مارن تک پہنچن گے. کسے نال تسی کوئی ایسی گفتگو کرو اگلے بندے تنو جانو مار دین گے. کسے دی غیرت گوارا نہیں کرے گی مگر نکاح دی برکت دے نال باپ نے اپنی بیٹی ہتھی تیرے نہ رخصت کر دیتی ہے. بھرا نے اپنی بہن دے سر تے ہاتھ رکھ کے ہتھی اپنی عزت تیرے سپرد کر دیتی ہے. اللہ تعالیٰ نے اتنا خوبصورت اتنا پیارا برکت والا رشتہ بنایا ہے. اللہ فرماندے نے ڈر کے رہنا میری ذات کونو اس رب تو ڈرنا ہے جس رب دے نام دا وسیلہ اختیار کیتا ہے جس رب دے نام تینوں اپنے گھر اندر لے کے آیا ہے
اے اپنا بچپن والا گھر، بہن بھائیاں والا گھر، رشتے داراں والا گھر، اپنا محلہ، اپنا علاقہ، اپنا وطن اللہ دے نام تے چھڑ کے تیرے نامیں لگ گئی ہے۔ انہیں ہن اپنے گھر نو اپنا گھر نہیں، تیرے گھر نو اپنا گھر سمجھ لیا ہے۔ فرمایا الذی واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، فرمایا ہن تو صلہ رحمیاں کرنیاں نے، رشتے ناتے جوڑ کے رکھنے نے، توڑنے نہیں۔ اور اے بھی گل یاد رکھ، ان اللہ کان علیکم رقیبا، اللہ نگہبان، اللہ تعالی اللہ اکبر نگہبانیاں کردہ پیا ہے تواڈے اندر۔ اللہ رب العالمین ویکھ دینے تسی کی کسے نال سلوک کر دے جے، کدے حق ادا کر دیو تے کدے حق مہار جاندے جے، اللہ نگہبان ہے۔ ایتھے بڑا عجیب معاملہ ہے، سانوں پتہ ہوئے کہ ساڈی بیوی دے پرا 4-5 نے، پھر اسی بڑا خیال کرنے ہاں، ساڈی بیوی دے والدین ذرا اونچے سٹیٹس والے نے، پھر اسی بڑا خیال کرنے ہاں، انہوں نے جہیز بہت سارا دیتا ہے، پھر بھی بڑا خیال کرنے ہاں۔ تے اس گل دا خیال ہی نہیں کہ جس رب دے نام تے عورت میرے تے حلال ہوئی ہے وہ اللہ نگہبان ہے، اللہ ویکھدا پیا ہے کہ میں دے نال کی سلوک پیا کرنا وا، اے دے حق میں کیویں طلب پیا کرنا وا۔ حضرات محترم، اپنیاں بیویاں دے نال اچھا سلوک کرنا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، فرمایا وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ، فرمایا اپنیاں بیویاں نال اچھا سلوک کرنا ہے، معروف طریقے نال پیش آنا ہے۔ فَإِن كَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَكْرَهُوا شَيْئًا وَيَجْعَل لَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا وَيَجْعَل لَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا۔ اللہ رب العالمین فرماندے نے بیویاں نال اچھا سلوک کرنا جے، پیارا سلوک کرنا جے، ہو سکتا ہے کہ تسی انہاں نوں ناپسند کر دی ہوو، انہاں دے کچھ معاملات تانوں نا پسند ہون، مگر اللہ فرماندے نے تانوں نہیں پتا کہ تہاڈی نا پسند چیز دی اندر اللہ نے خیراں رکھیاں ہون، اے دی اندر تہاڈے واسطے اللہ نے بھلائیاں رکھیاں ہون، بہتریاں رکھیاں ہون۔ لہذا اللہ دی رضا تے راضی رہنا ہے اور اپنیاں بیویاں نال اچھا سلوک کرنا ہے۔ میرے مسلمان بھائیو، فیصلہ بادیو، جویں تسی سنیا کہ مرد دے حق عورت دے ذمے نے، اسی طرح عورت دے حق بھی مرد دے ذمے نے۔ انہاں اچھا سلوک کرنا ہے، انہاں پیار دے نال زندگی گزارنی ہے۔ بلکہ نبی پاک علیہ السلام نے اپنی امت دے مرداں نوں اس بات دی وصیت کیتی ہے، وصیت فرمایا میں تانوں عورتاں دے متعلق وصیت کرنا، میری امت دے نوجوانوں، میری امت دیو مردو، میری وصیت اے کہ عورت نوں اللہ تعالی نے پسلی دی مانند بنایا ہے، پیدا بھی پسلی بھی چوئیں کیتا ہے تے پسلی دی مانے دی بنایا، بلکہ فرمایا پسلی بھی ہو جڑی سب تو اوپر والی پسلی ہے وہ سب تو زیادہ ٹیڑی ہوندی ہے، فرمایا دی فطرت ہی پسلی آلی ہے۔ اللہ اکبر، اگر تسی انہوں بالکل سیدھا کرن دی کوشش کرو گے توڑ بیٹھو گے سیدھی نہیں ہوئے گی، اگر انہیں دے حال تے چھڑ دیو گے پھر کدی سیدھی نہیں ہو سکے گی۔ فرمایا بس تسی پیار نال اللہ اکبر دی فطرت نوں ویکھدیاں ہیں، دے نال گزارا کرنا ہے اور اے دے تو فائدہ اٹھانا ہے تے اے دے معاملے چ اللہ تو ڈر کے رہنا ہے۔ اے وصیت نبی پاک علیہ السلام دی۔ میرے محترم بھائیو، ساڈے بعد نوجوان میں نوں سیدھا کر کے کھڑواں گا، او ہونی نہیں پائی ہے ہی پسلی وچوں، اللہ نے بنایا ہی انہوں پسلی دی مانے دے نہیں ہونی، بڑے وڈے وڈے کرن نو ٹرے سن نہیں ہوئی، ساڑھے کلو کتوں ہونی، زدہ نہ لایا کر، نکی نکی غلطیاں نہ دے مسئلے نہ بنایا کر، او دی فطرت ہی ہے۔ بچہ غلطی کرے تے اسی درگزر نہیں کر دے، کیوں کرنے ہیں، وہ ہے ہی بچہ، اینی گل کہہ کہ آپ او بھائی او تو انہوں بچہ ہویا تے عورت او بھائی پسلی دی مانے دوئی، دل میں گل سمجھا، او پسلی دی مانے دے، او دی فطرت ہی ہے۔
لہذا اس بات نو سمجھو اللہ نے اندی فطرت ہی بنائی ہے، انہیں پسلی دی مانند رہنا ٹیڑی۔ اگلی گل تے غور کریا جے، اللہ تعالیٰ فرما دینے اسی باب آدم علیہ السلام دے وجود دے وچوں اما ہوا نو بنایا ہے، پھر اللہ اکبر پسلی دے وچوں بنایا ہے، اوپر والی پسلی دے وچوں بنایا ہے۔ غور کرنے والی گل ہے، اللہ تعالیٰ چاہتے تو عورت نو بندے دے پیراں والی جگہ تو بھی بنا سکتے سن، اللہ چاہتے عورت نو مرد دے سر والی جگہ تو بھی بنا سکتے سن، اللہ چاہتے عورت نو مرد دیاں رانا والے گوشت وچوں بھی بنا سکتے سن، مگر میں بڑا غور کیتا ہے حکمت کی ہے دے اندر اللہ نے نہ پیراں والے گوشت وچوں بنایا نہ سار والے گوشت وچوں بنایا، بلکہ اے پسلی والی جگہ تو اے جڑیاں پسلیاں نے انہاں دا کام پتہ کی ہے؟ دل دی حفاظت کرنا۔ اللہ اکبر، اے پسلیاں دا کام پلا کی دل تے راج کرنا۔ کی کام ہے؟ دل تے راج کرنا۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے پیراں وچوں بھی نہیں بنایا، اینو پیر دی جتی بھی نہیں سمجھنا، اللہ نے سار وچوں بھی نہیں بنایا، اینو سر دا جناب سر تے چڑھا کے بھی نہیں رکھنا، اللہ نے پسلیاں وچوں بنایا ہے۔ کی مانی؟ اینو دل سما کے رکھنا ہے، اینو دل نہ رکھنا بھائی، اینو اللہ نے بنایا ہی تیری تسکین واسطے، نہ سر تے چڑھان والی چیز ہے تے نہ پیراں چ پان والی چیز ہے، اے دل چ رکھن والی چیز ہے، اللہ نے قانون دیتا ہے۔ اللہ اکبر، لہذا میرے مسلمان بھائیو خیال کرنا ہے، خیال کرنا ہے۔ ہن سنو ذرا تواڈیاں بیویاں دے کی حق نے تواڈے ذمے، تواڈی بیوی دا پہلا کیوے کہ حق مہر دا ادا کرنا ہے۔ حق مہر جدوں نکاح کیتا جاندا ہے تے حق مہر تعین کیتا جاندا ہے، جڑا حق مہر تعین کر دیتا گیا اے تیری بیوی دا حق ہے اور اینو ادا کرنا ہے۔ حق مہر دے متعلق ایک دو مسئلے سماعت فرماؤ۔ ساڈے بعد بندیاں دا دین ہے جدوں نکاح پڑھان جاؤ نا، اچھا ساری رات او نچن والے تے لکھاں روپیے سیٹ لیندے نے تے مولوی جدوں نکاح پڑھان، ہاں جی حق مہر آ مولوی جی شریعت دے مطابق رکھ لو تے راتی شریعت کتھے سی؟ جدوں نچن والے بلائے ہوئے سی اوتے شریعت کوئی یاد نہیں آئی، جدوں ویڈیو والا بڑھا کے بیٹیاں بھیناں دی ویڈیو بنائی جا رہی سی اوتے شریعت کدے سی؟ ہن شریعت یاد آ گئی، دو موقعوں تے بڑی شریعت یاد آندی۔ دلہن دا حق مہر لکھان لگیاں تے مولوی نوں پیسے دین لگے، ایتھے بھی بڑی مولوی نے کہیں 5000 لا، مولوی بھی دین ویچ دے۔ اچھا جی تے تسی لکھاں روپیے راتی جڑے سیٹے نے دین تے ہی لائے جے سارے، مولوی دی واری دین یاد آ گیا۔ نہیں نہیں میرے مسلمان بھائیو، شریعت نو ہر لمحے اپنے سامنے رکھنا ہے۔ اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اسلام اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ اے نہیں کہ من مرضی دا اسلام اپنانا ہے، جتھے دل منے اوتھے اپنانا ہے، نہیں نہیں۔ حضرات محترم سن لو، شریعت دے اندر حق مہر دی کوئی پابندی نہیں۔ حق مہر 2 کروڑ بھی رکھیا جا سکتا ہے، حق مہر 2000 بھی رکھیا جا سکتا ہے، 200 بھی رکھیا جا سکتا ہے، بس انہیں خیال کرنا ہے اپنی حیثیت دے مطابق رکھنا ہے، اتنا زیادہ بھی نہیں رکھنا کہ لوگاں واسطے تنگی بن جائے تے اتنا تھوڑا بھی نہیں رکھنا کہ عورت دی اللہ اکبر عزت تے عملے ہون لگ جاون۔ حق مہر اچھا رکھنا ہے جو تہاڈی حیثیت ہے تے حق مہر ضروری نہیں کہ پیسے رکھنے نے، زیور بھی رکھیا جا سکتا ہے، حق مہر دی اندر دیگر چیزاں بھی رکھیاں جا سکتیاں نے۔ غزوہ خیبر دے موقع تے نبی پاک علیہ السلام نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ بن النکاح فرمایا۔ او یہودیاں دی بیٹی سن، اللہ اکبر، باپ ماریا گیا، شوہر بھی ماریا گیا، رشتہ دار مارے گئے، قیدی ہو کے آئیاں سن تے نبی پاک علیہ السلام نے انہوں نے نکاح فرمایا تے حق مہر انہاں دی آزادی دا اعلان کر دیتا۔ فرمایا حق مہر یہ کہ صفیہ میری لونڈی نہیں ہوئے گی بلکہ میں نو آزاد کر دیتا ہے، میری آزاد بیوی ہوئے گی۔ حق مہر بھی ہو سکتا ہے، حضرات محترم دیگر چیزاں بھی ہو سکتیاں نے۔ ساڈی جماعت دے جید عالم دین مولانا عبدالستار حماد حفظہ اللہ شیخ الحدیث اور مفتی جماعت نے میاں چنو دے رہن والے او بیان کر دے رہے، میرا جدو نکاح ہویا نا
تے میری اہلیہ محترمہ 12 پاریاں دی حافظہ سن قرآن پاک دے 12 پاریوں دا حفظ سن تے میرے سسر نے حق مہر رکھیا کہنے لگے آفت جی تہاڈا حق مہر یہی ہے کہ میری بیٹی نو باقی دی 18 پارے تسی یاد کرا دینے نے تے حق مہر ہو جائے گا آدھے نے اس حق مہر دی برکت پتہ کی ہوئی مولانا دے 7 بیٹے نے 3 بیٹیاں نے فرماندے نے بیٹیاں بھی بیٹے بھی تے نواسے نواسیاں تے دوتے پوتے ساری قرآن پاک دے حافظ نے بیٹے بھی سارے حافظ بیٹیاں بھی حافظ تے انہاں دی اولاداں بھی حافظ اسی تے کدی انج دا حق مہر نہیں نہ رکھیا اسی تو ادوں ویکھنے آ بھی پلاٹ کیڑا دینا تسی پھر ہیں جی گڈی کوٹھی نہیں نہیں میرے مسلمان بھائیو حق مہر کوئی چیز بھی ہو سکتی ہے مگر ہونا ضرور چاہیے اور یہ بھی گل یاد رکھو بعد دفعہ بندے لوکاں نو وکھان واسطے لوگاں دے اندر جناب بڑا بننے واسطے نہ کچی رکھن واسطے کہہ دین گے 5 کروڑ لکھ دیو 10 مرلے دا پلاٹ لکھ دیو لو جی 20 تولے سونا لکھ دیو بندے چرچے کرن گے علاقے اندر لو جی بڑا حق مہر دے دیتا ہے تے دل چیرادہ ہے میں کیڑا دینا ہے آپ راتی معافی مانگ لانگے پیر جوڑ لانگے ہاتھ جوڑ لانگے نہیں نہیں میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ حق مہر دا اعلان کر دے پھر دل چ بے ایمانی دا ارادہ رکھ دے میں نہیں دیواں گا یا بیوی نو ڈراندا تمکاندا ہے بیوی اے دے ڈر دی وجہ کر کے چھڑ دیندی ہے فرمایا ایسے بندے نو قیامت والے دن زانیاں دی صف وچ کھڑا کر دیتا جائے گا لہذا اپنی حیثیت دے مطابق بولیا کر جنہ تو ادا کر سکے ہاں اگے تیری بیوی دا معاملہ ہے او تینوں دے وچوں کچھ اپنی مرضی نال چھڑ دے وے سارا چھڑ دے وے یا رکھ لوے اے او دی مرضی ہے تو انہوں نہیں کہہ سکدا تو انہوں نہیں منع کر سکدا تے دل چ رنجش بھی نہیں رکھنی بلکہ خوش دلی نال اوندا حق ادا کرنا ہے خوش دلی دے نال اوندا حق ادا کرنا ہے اے تیری بیوی دا پہلا حق ہے کہ اوندا حق مہر ادا کیتا جائے حق مہر دے معاملے دے اندر ڈنڈی نہیں مارنی حقدار دا حق ادا کرنا ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے اللہ فرماتے نے واشروہن بالمعروف فرمایا لوگو اپنی بیویاں نال اچھا سلوک کرنا ہے انہاں دے حقوق دی پاسداری کرنی ہے نبی دے امتیا نبی دے امتیا حق نہ کسے دا ماری نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا بھی ٹھاری نبی دے اچھی سبحان اللہ تو آج روٹی چنگی لبے گی ہاں جی انشاءاللہ نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا بھی ٹھاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری اے بھی کسے دی دھی نمانی ماں اپنی دی لاڈلی رانی غیران دی تو گل وچ آکے گھر اپنا کدی نہ اجاڑی نبی دے امتیا حق نہ کسے دا ماری حق نہ کسے دا ماری جد اے بیوی گھر تیرے وچ آئی رب نے تیری نسل ودائی رب نے تیری نسل ودائی عزت ہے گھر تیرے دی انہوں ایویں نہ ددکاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری نبی دے امتیا حق نہ کسے دا ماری سوریاں دیئے ہر گل جر کے سس سورے دی خدمت کر کے سوریاں دیئے ہر گل جر کے سس سورے دی خدمت کر کے وار تن من گھر تیرے تو ہی
سب کچھ واری نبی دے امتیا حق نہ کسے دا ماری قدر کری سب رشتیاں دی دل بیوی دا بھی ٹھاری نبی دے امتیا حق نہ کسے دا ماری اللہ فرما دینے واشروہن بالمعروف مولا کریم فرما دینے اللہ اکبر بیویاں نے اس نے سلوک کرنا ہے اچھا برتاؤ کرنا ہے اپنیاں بیویاں دے نال انہاں دے حق نہیں مارنے تسی انہاں دی کوئی چیز نہ پسند کر دیو ہو سکتا ہے اللہ نے اندے تواڈے واسطے فائدہ رکھ دیتا ہوئے بھلائی رکھ دیتی ہوئے غور کرے آجے توجہ کرے آجے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے بیوی دے حقوق بیان کیتے نے بیوی دا دوسرا حق میرے تے ذمہ ہے کہ بیوی دے نانو نقفے دا خیال رکھنا ہے جس طرح دا آپ کھانا ہے اس طرح دا انہوں بھی کھلانا ہے جس طرح دا خود پہننا ہے یعنی جنہیں قیمتی خود پہننا ہے لباس اینا قیمتی انہوں بھی پہنانا ہے خیال کرنا ہے اور رہن واسطے بیوی نو چھت بھی معایا کرنی ہے رہن واسطے نو کار بھی معایا کرنا ہے اے حق ہے تیری بیوی دا اور تیرے ذمے میں حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے حجۃ الوداع دے موقع تے نبی پاک علیہ السلام نے اس باب دا واضح اعلان کیتا سی فرمایا دنیا کائنات دے لوگو تھاڑیاں بیویاں دا تھاڑے تے حق ہے جویں دا تسی آپ کھاؤ اینا نوی کھلاؤ جویں دا آپ پہنو اینا نوی پہناؤ اینا دے حقوق دی اندر زیادتی نہیں کرنی اینا دے نال آپ تے ماشاءاللہ حضرت صاحبی آرام دے نال نران کران دا پلین بنان مری جان دا پلین بنان تے لکھ لکھ روپیہ خرچ کر کے آ جاون تے کہار آوے تے بیوی کبھی آجا پامبریانی نہ بنا لئیے با توں تے خرچے نہ انج ہاتھ لائے ہوئے نا با خرچے ہی کرائی رکھیا کرتے تسی جڑا لکھ روپیہ لا کے آئے ہو اوتھے کڑائیاں چل دیاں رہیاں نے انہاں دا حساب کنے دینا او بھائی حق کے جویں دا کھانا ہے انہوں ہی کھوانا ہے اچھا گائے بگائے کدی کبار تو ہو گیا نا تے اے تا نہیں بھی تسی اینا دیواری تواڈے ہتھاں شے ہی کوئی نہیں اینا دیواری تواڈے کول چیز ہی کوئی نہیں تے باہر لوکاں دیواری بڑا کچھ ہے تواڈے کول ساڈے کئی لوگاں دی عادت ہے باہر یاراں نال برگر شوارمے پیزے تے کڑائیاں تے گھر آ کے ماشاءاللہ حضرت سب سلطان رائی بڑے ہوندے کسی دی سنتے ہی نہیں کسی نو بولن ہی نہیں دیندے دبکے ماردا ہے انہوں نے ساہ لینا اوکھا ہویا پیا کارے بھی کہندے نے اللہ نے ساڑھے مگروں کدوں لینا اے نہیں ہونا چاہیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تاڑے چو اچھا انسان ہوئے جڑا اپنے تواڈے وچوں اچھا انسان ہوئے جڑا اخلاق اچھا ہے تے اخلاق اندر کامل ہوئے جڑا گھر والے نال اچھا لوگ تے کدی ملدے نے تینوں اچھا کہن گے نہیں پتہ تو اودے کولوں لگنا نے جہدے نال رہنا 24 گھنٹے تیری اصلیت تے ساری اودے سامنے اے دے نال اچھا سلوک کرنا ہے اللہ اکبر دے کھان پین دا خیال کرنا ہے نانو نقفے دا خیال کرنا ہے جویں دا کپڑا خود پہننا ہے آپ 10 ہزار دا سوٹ پاویں تے بیوی دیواری کمیں نہیں میرے کول پیسے ہی کوئی نہیں ہاں اللہ اکبر فضول خرچے بھی نہیں کرنے کہ روزانہ جناب 12 ہوٹلاں تو چل رہا ہے کم اور جناب 20 ہزار دے جوڑے لے جا رہے نے اللہ نے جتنی استطاعت دیتی ہے اور نعمتاں تیرے تے تیری بیوی تے نظر آنیاں چاہیدیاں نے تیرے بچیاں تے نظر آنیاں چاہیدیاں نے بس انہاں دے معاملے چ ڈنڈی نہیں مارنی خیال کرنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو تواڈے چوں خیر والا بندہ ہوئے جڑا گھر والیاں نال خیر کردا ہے تے تواڈے ساریاں وچوں میں اپنے گھر والیاں نال سب تو چنگا ماں خیال کرنا ہے انہاں دا خیال کرنا ہے اللہ اکبر کیتے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ جو کام بھی کرے انہوں چاہیے اللہ دی رضا واسطے کرے اگر وہ اپنی بیوی دے منہ دی اندر ایک نوالا بھی دیندا ہے اللہ دی رضا واسطے اللہ اس بندے نو ایندا بھی اجر عطا کرنگے ایندا بھی ثواب عطا کرنگے بلکہ ایک حدیث اندر فرمایا 1 دینار ہوئے جڑا بندہ اللہ دے رستے خرچ کردا ہے 1 دینار ہوئے جڑا کسی غلام نو آزاد کران واسطے خرچ کردا ہے 1 دینار ہوئے جڑا کسی مسکین دے گھر اندر چولہا جلان واسطے خرچ کردا ہے 1 دینار
بیمار ہوئے جڑا بندہ اپنی بیوی تے بچیاں تے خرچ کردا ہے حضور فرماندے نے سب تو زیادہ اجر اس دینار دا ہے جڑا بیوی تے خرچ کیتا جڑا بچیاں تے خرچ کیتا خیال کریا کر بچیاں دا بیوی دا انہاں تے خرچ کریا کر خیال رکھیا کر انہاں نوں رہن واسطے چھت بھی مہیا کرنی ہے چھت بھی اللہ اکبر اے حق ہے بیوی دا کہ انہوں الگ تو سیپریٹ رہائش دیتی جائے جتھے اللہ اکبر وہ اپنے پردے دے تقاضے بھی پورے کر سکے اور جناب اپنی خلوت دے معاملات اندر انہوں کوئی ڈسٹرب نہ کرے انج دا انہوں ماحول دینا ہے گھر دے اندر کئی گھراں دے اندر میں ماحول ویکھیا گھر وچ 2 کمرے نے تے 3 منڈے ویاہے ہوئے تے انہاں نوں بوا کے لیکچر دیتا جا رہے ہوں تو اتفاق وچ بڑی برکت ہوندی ہے آپاں کٹھیاں ہی رہنا کوئی گل نہیں وڈا بھرا برآمدے وچ پی گیا کرے گا او بھائی نہیں غلط ہے ایک آدھا اتفاق اتحاد ہے بیوی دا جڑا شرعی حق ہے وہ بھی نہیں دیتا جا رہا شریعت نے تک ہے بھی اس عورت واسطے دے دیور تے جیٹھے دے واسطے ویسے ہی موت نے انہوں سیپریٹ رہائش دینی ہے حق ہے تاڑی بیوی دا وہ دے جذبات نہیں انہیں اپنے خامن دے کول خلوت دے نہیں بیٹھنا کچھ ساڑھے لوگ نا جی سختی بھی زیادہ کر دینے اور حق مار دینے اور میں اپنے بزرگاں میں اس بات دی نصیحت کرانگا تسی اپنیاں زندگیاں انڈائیاں نے اپنیاں بیٹیاں نوں پریشان نہ کریا کرو اپنیاں زداں تے اناواں دی اندر اپنے بیٹیاں دی جوانیاں نہ خراب کرو میں اپنیاں ماواں نوں ہی کہاں بھی بیٹیاں نوں اور اپنیاں نوواں نوں تھوڑا سکون لین دیا کرو تسی یہ حالات تو گزرے ہو تے پھر انج کر دیو میں چٹیاں داڑیاں والے بابے ویکھے نے اپنی تھی نوں مسئلہ ہے تے کرفیو لا لین گے بھی لو میری تھی پریشانی اندر دماد دے گال پین نوں جاندے تو اینوں دعائی نہیں لے کے دیندا ایندا خیال نہیں رکھدا تے نو کہہ دے اج میرے سیرے پیڑے تے کہندا چلو سارے کام تے ڈرامے کر دی تہاڈی بیٹی نوں کوئی ڈرامہ نہیں آندا یہ کسے دی بیٹی ہے نا یہ ڈرامے کر دیو بھائی جویں تانوں تہاڈی بیٹی دی تکلیف ہوندی میرے بزرگوں یہ دی بھی کسے نوں ہوندی یہ بھی کسے دے جگر دا ٹکڑا ہے اینوں ہی کسے نادا نخریاں نال پالیا ہے جی اللہ دے نام تے تیرے لڑ لاتا تیرے گھر دی نوں بنا دیتا ہے تے پھر تو انہوں ڈرامے باز کہیں گا یاد رکھو تہاڈیاں بھی بیٹیاں لوگاں دے گھراں اندر ہر مرد چاہتا ہے ہر عورت چاہتی کہ میری تھی سکھی وسے تے کسے دی تھی نوں بھی تے سکھ دیو انہوں ذلیل کر کے ماریا گھر تے اپنی تھی واسطے سکھ پال دا تعریفاں کرنگے میرا دماغ بڑا چنگا ہے 4 سوٹ لے کے دیندا ایک ایک موسم دے تے اپنے پتر نوں کہندا خبردار تو ایک تو ود لے کے دیتا ماں بیٹھی ہوئی ہے دبکے مارن واسطے نہیں نہیں میرے بزرگ اور میرے بھائیو خیال کرنا ہے اے بھی کسے دیاں بیٹیاں نے میرے پیغمبر طیف والیاں دے پتھر کھا کے بھی برداشت کیتا ہے پر اللہ دے نبی نے تھی دے معاملے چ برداشت نہیں کیتا آقا نے فرمایا سی لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے جن نے میری تھی نوں ستایا انہیں میں محمد نوں ستایا صلی اللہ علیہ وآلہ وسلم لہذا پیار کرنا ہے نہ بیٹیاں دے نال اے بھی تھیاں ہی ہوندیاں نے میرے بزرگو اپنا ماں باپ تے پہن پرا چھڑ کے آ گئیاں نے اگر تاڑے بیٹے نوں توانوں چھڑ کے جانا پوے تاڑا بیٹا بیوی نوں لے کے علیحدہ ہو جائے تاڑی خبر نہ لوے تے تاڑے تے کی گزرن گیاں تے اے جڑی نمانی کسے دی بیٹی تاڑے گھر چا گئی ہے جنوں تسی باپ بیمار ہوئے تے اوندا پتہ بھی لین واسطے نہیں جان دیندے گل گل تے چڑکاں مار دے جے اے وی تے کسے دا خون ہے اے وی تے کسے دی لخت جگر ہے ظلم نہیں کرنا کسے نال زیادتیاں نہیں کرنیاں اللہ اکبر میں اپنیاں ماواں نوں ہی کہاں گا نکی نکی گل تے اپنے پتراں نوں شکایتاں لان لگ جان گیاں بالخصوص میں ویکھیا ہے اے جڑے نوجوان جڑے نا شادی کیتی تے پھر سعودیہ نکل گئے منڈا آیا جی مہینہ ایک رہنا ہے تے اپا شادی شدی کریے تے پھر انہیں سعودیہ جانا ہے جی پھر انہیں دبئی جانا ہے جی وہ دبئی پہنچ گیا حضرت صاحب تے 2 سال بعد واپسی تے اینوں کا دلی سکنے پا گئے ہو بھئی 2 سال بعد واپسی جی مہینہ رہا ہے جی وہ جی پیسے کمانے وہ تھوڑے کما لیا کر بچیاں دے کو رہا کر ٹھیک ہے جانا پہ گیا تو پھر چھیتی چکر لا لیا کر جے کل نو کار کو مسئلہ بن گیا تو پھر کواڑیاں لے کے آ جان گے نبی پاک علیہ السلام نے منع فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے مجاہدین جڑے جنگاں شریک ہوندے سن انہاں تے پابندی لائی سی بھی 4 مہینے تو بعد تسی گھروں باہر نہیں رہنا
تیرے جذبات ہے نے، تو اپنی واری خوش ہونا ہے حدیثاں سن کے بھی لو بھئی تندور تے کھڑی ہوئی ہے تے خاوند دی گل سنے تے بھج کے خاوند دے کول آ جائے، او دے جذبات دا خیال رکھے، تے اے دے جذبات ہی کوئی نہیں۔ تسی 10 سال دوسرے ملکاں چوں واپس ہی نہ پلٹو، اے بھی ظلم ہے دے نال، اے دا خیال کرنا ہے، اے دے حقوق دی پاسداری کرنی ہے۔ پھر وہ باہر چلا گیا تے پیچھوں کدی بہن فون کر دے گی آج تیری بڈی نے انج کیتا ہے، کدے ماں فون کر دے گی آج تیری بڈی نے انج کیتا ہے، او اتھے بیٹھا ہویا تنگ آ گیا، اتھوں فون تے ہی طلاق سنائی جاندا ہے، نہ میری ماں انج نہ کریا کر، اے بھی تیری بیٹی ہے، ہر ماں چاندی ہے میری تھی سخی وسے، تے اے بھی تے کسے ماں دی تھی ہے، اینو بھی سخی وسن دیو، ایندے تے بھی ظلم نہ کرو، اے دے نال بھی زیادتی نہ کرو، اے دے بھی حق نہ مارو۔ اللہ اکبر۔ میری ماں جی، میری اہلیہ محترمہ دی والدہ، مینوں انہاں دی ایک گل بڑی پیاری لگ دیئے، اللہ انہاں نو صحت والی لمبی زندگی دے وے، میں انہاں دیاں نوان تے میں پوچھنا انہاں ماں جی مینوں 3-4 سال ہو گئے نے، میں آندا جاندا رہنا ویکھدا رہنا، تسی کدی کسی اپنی نو نال نہیں لڑے، کدی کسی نال اچا نہیں بولے، گل کیے تے میری ماں مینوں پتہ ہے کی کہندی ہے، کہن لگی پتر میں کیوں لڑنا ہے، اینا میرے پتران دیاں بیویاں ہی تے اینا دے نال ہی تے میرے پتران دا سکون ہے، اینا دے نال ہی تے میرے بیٹیاں دی بہار ہے، اینا دے نال ہی تے میرے بیٹیاں دی زندگی ہے، اے گھر ہے نے تے میرے بیٹے بھی آ کے سکون دیاں نینداں سون جاندے نے۔ اللہ اکبر۔ تے اے اینا دے 4 دن نے جوانی والے، ہسن کھیڈن والے، خوشیاں منان والے، اگر اینا دی جوانی میں کھا گئی، بڑھاپے تکے کھاندیاں پھرن گیاں، میں کیوں انہاں نوں پریشان کراں؟ اللہ اکبر۔ میں اے تے چاہنیاں کہ میری تھی سخی وسے تے میں لوکاں دیاں بیٹیاں نوں کیوں ذلیل کراں، لہذا میری ماں انج دا رویہ بنا، اللہ دی قسم کار وچ بڑا سکون ہو جائے گا۔ اور میریو بہنوں تسی بھی اپنیاں سساں دے نال اچھا سلوک کریا کرو، جویں اپنی ماں دا خیال رکھنی ہے، ماں دا فون آ جائے ماں دکھی ہے ایتھے بہ کے رون لگ جانی ہے، تے بڑے جناب گھر والیاں نوں منا منو کے ماں دے کام آنی ہے، تے کدی اپنی ساس نوں بھی بیماری چ ویکھ کے دبا دیا کر، کدی ایدی بھی خدمت کر رہا کر۔ اگر ساس اپنی نو نوں بیٹی سمجھ لوے تے نو اپنی ساس نوں اپنی ماں دا درجہ دے دے وے تے اللہ دی قسم کران دیاں ساریاں خرابیاں ختم ہو جان گیاں، ماحول درست ہو جان گے۔ اے حق ہے تواڈی بیوی دا، حضرات محترم اپنی بیوی نوں جس طرح دا کھانا ہے اونج دا کھلانا ہے، جس طرح دا پہننا ہے اونج دا انہوں بھی پہنانا ہے، تے جس طرح دا اللہ اکبر اللہ نے استطاعت دیتی ہے انہوں رہائش بھی معیّا کرنی ہے، چھت بھی معیّا کرنی ہے۔ اللہ فرماتے نے واشروہن بالمعروف، اپنیاں بیویاں نال اچھا سلوک کرنا ہے۔ تیسرا حق تواڈیاں بیویاں دا اے وے کہ انہاں نال حسن سلوک کرنا ہے، انہاں نال اچھا برتاؤ کرنا ہے، انہاں دے جذبات دا خیال رکھنا ہے، انہاں نال محبت دے بول بولنے نے۔ اللہ اکبر۔ حضرات محترم اے جڑی بیوی جڑی کسی دی بیٹی تسی گھر ویا کے لے آئے ہو، انسان جو ہوئی خطا کار جو ہوئی یہ دے کول کمیاں غلطیاں ہون گیاں، در گزر کرنا ہے اندے نال، کیونکہ پسلی دی مانے دے انہیں سدھیاں نہیں ہونا، اے دے نال اے دے حساب نال ہی چلنا ہے۔ نبی پاک علیہ السلام دا اپنیاں بیویاں نال کیسا پیارا رویہ سی، میں پڑھ رہا سی صحیح بخاری اندر لکھے آئے۔ اللہ اکبر۔ غزوہ خیبر تے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دے نال نبی پاک دا نکاح ہویا، تھوڑے ہی دنوں دے بعد اللہ دے نبی فتح تو بعد جدوں مدینہ طیبہ آن لگے تے سیدہ امی صفیہ رضی اللہ تعالی عنہ دا قد ذرا چھوٹا سی باقی بیویاں دی نسبت، تے جدوں سواری تے سوار ہونا سی تے امی صفیہ کول سواری تے چڑھیا نہیں سی جا رہا، تے اللہ دے نبی او کائنات دے سردار حضور گوڑے پار بہ گئے، ایک گھٹنا کھڑا کیتا، فرمایا اے صفیہ میرے گوڑے تے پیر رکھ کے سواری تے سوار ہو جا۔ اے نبی پاک علیہ السلام دی سیرت ہے، پر میں حیران ہاں اتھے کو بندہ جی او گڈی دا دروازہ کھولے نا بیگم واسطے تے بندے نال کھڑے کہندے نے واہ شادیاں بھی شادیاں ہوئیاں ہی نے، تھلے ہی لگا پیا ہے بس کوئی حال نہیں تیرے آنا، تے اے دے چ تھلے لگن والی کیڑی گل ہے؟ بیوی نال اس نے سلوک نہیں کرنا چاہیے، بیوی نال اچھا بول نہیں بولنا چاہیے۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دے انہاں لفظاں نال حدیث موجود ہے، اللہ دے نبی گھر آندے تے ساڈی خدمت کردے سن،
حضور گھر آندے ساڈی خدمت کریا کردے سن ساڈے تو میں ایک جگہ بیان کیتا میں کہا گھر جا کے بھائی بڑھیاں نو سلام ہی کیا کرواندہ لے مولوی چنگے کمے لائی جاندا بے بڑھی نو لانتاں بھیجنیاں یہ تیرے سلام دی حقدار نہیں تیرے واسطے وہ دعاواں منگے رو رو کے تے تم انہوں سلام ہی نہیں کہہ سکدا واہ جی واہ چوری صاحب نہیں نہیں میرے مسلمان بھائیو اپنیاں بیویاں اس نے سلوک کرنا ہے اے ویکھ کیسا پیارا منظر ہے یار اللہ دے نبی لے بیٹھے نے ایک گھٹنا زمین تے دوسرے انج کھڑا کیتا ہے صفیہ جی اللہ دے نبی نوی شادی ہوئی نبی پاک فرمان دے نے صفیہ اے میرے جناب گوڑے جی اتے پیر رکھ سواری تے سوار ہو جا میں قربان جاواں اتنا پیارا سلوک نبی پاک علیہ السلام دا امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے ایک دن مسجد نبوی دی اندر نبی پاک علیہ السلام دے چند صحابہ گتکا کھیل رہے سن جنگ دی تیاری کر دے پے سن تلوار بازی نیدے بازی اور گتکا چلا رہے سن تے میں بار بار توجہ کر دی تے آقا فرما دے نے عائشہ انج لگدا ہے تو ویکھنا چاہنی ہے انہاں دا کھیل جی اللہ دے نبی میں ویکھنا چاہنی ہاں تے میرے پیغمبر ان دروازے تے آئے اینج تھوڑا جیا پردہ سائٹ تے کیتا اللہ اکبر اللہ دے نبی کھڑے ہو گئے امی عائشہ فرما دی آقا نے منو کہ عائشہ ایتھے میرے اپنا چہرہ رکھ اور ویکھ لینا دا کھیل اللہ دے نبی دے کمدے مبارک تے امی عائشہ نے اپنی ٹھوڑی رکھ لئیے تے مندر ویکھ رہیاں نے امی فرما دیا نے تھوڑی دیر دے بعد میں رج گئی سی ویکھ کے دل کیتا کہ میں ہٹ جاواں پھر میں کیا ویکھاں تے صحیح اللہ دے نبی میرے واسطے کنی ایک دیر کھڑے ہوندے نے کنی ایک دیر ہوندے نے دل جذبات میرا خاوند میرے واسطے کی کر سکدا ہے ویکھاں تے صحیح اللہ دے نبی کھڑے ہی رہے میں ویندی رہی میں ویکھ کے تھک گئی اللہ دے نبی نہیں ہلے حضور کھڑے رہے آخر مینوں ہی کہنا پیا اللہ دے نبی بس سن میں ویکھ لیا جو ویکھنا سی تے آقا فرماندے نے چل تیری مرضی اللہ دے نبی نبیاں دے امام نے مگر بیویاں نے ایسا پیارا سلوک ہے ابو داؤد شریف اندر روایت آندی ہے ایک دن امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ انج نبی پاک علیہ السلام دے میں نالا ایک اللہ اکبر علاقے جو واپس آندے پیاں تے آقا فرماندے نے عائشہ کی خیال ہے آج اپاں دوڑی نہ لا لئیے دوڑ لا کے ویکھیے اوے بیوی نو پردہ کرانا ہے پر انہوں ڈبی اچ بھی نہیں بند کر کے رکھنا بھی یہ بھولی جاوے بھی دن چڑھیا بھی ہے کہ نہیں چڑھیا باہر پتہ نہیں کی ماحول ہے او بھائی کدی کدی اپنی بیوی نو بچیاں نو باہر بھی لے جانا ہے کدی انہوں تھوڑا گھمانا پھرانا بھی تسی ماشاءاللہ گھومو پھرو جتھے مرضی تے اینوں بھی کدی کرم والی نو نال لے جایا کر گھمانا پھرانا بھی ہے اے ویکھو نبی پاک علیہ السلام جدوں اللہ دے نبی جنگ تے بھی جاندے سن نا تے بیوی ایک نو نال لے کے جاندے سن فرمایا عائشہ اپنا دوڑ نہ لا لیے جی اللہ دے نبی ضرور لا لینے امی فرما دیا میرا جسم ذرا دبلا پتلا سی تھوڑی عمر ہے تے اللہ دے نبی نال میں دوڑ لائی تے میں ذرا آگے نکل گئی تے آقا فرما دے عائشہ کوئی گل نہیں آج تو جیت گئی ہیں ایک دن آئے گا میں بدلہ لے لینا تیرے کوڑوں فیصلہ بادیا میں بڑا کدی کدی غور کرنا یار کون ہو سکتا ہے جو آمینہ عبداللہ تو اگے نکل جائے کون ہو سکتا ہے جو نبی پاک کو مقابلہ جت جائے اللہ اکبر میرے پیغمبر میرا دل کہندہ ہے میرے جذبات کہندے ہیں اللہ دے نبی جان کے پیچھے رہنے عائشہ خوش ہو جائے گی میری بیوی دے چہرے تے رونقاں جن میں جت گئی میں مقابلے تے واسطہ آ گئی آقا فرماتے ہیں عائشہ ایک دن آئے گا میں بدلہ لے لواں گا پھر ایک موقع آیا ادوں ذرا میرا جسم پار چکیا سی تے آقا فرماتے ہیں عائشہ آج پھر مقابلہ ہو جائے فرمایا ہو جائے سونےو پھر دوڑے اللہ دے نبی اگے نکل گئے آندیاں نے مینوں پچھلی گل بھول گئی سی تے آقا فرماندے سنا پھر عائشہ اج بدلہ لے لیا ہے آج وہ پچھلا بدلہ لے لیا میں کہا میں تے یاد ہی نہیں سی سونے ہو واقعی تسی بدلہ لے لیا اللہ دے نبی بیویاں نال حسن سلوک کریا کر دے محبت دے بول بولیا کر دے پیار دیاں گلاں کریا کر دے آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں نی عائشہ
تیرے سردار بڑا سونا نہیں عائشہ تیرے سردار بڑا سونا ارشایو تم مولا نے دتیاں آوازاں میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا کونین دے والی دا گھر بار بڑا سونا امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندی اللہ دے نبی انج دا سلوک کر دے میرے نال انج دا سلوک کر دے میں پانی پی رہی ہوں دی تے نبی پاک علیہ السلام فرماندے عائشہ مینوں ہی برتن دینا مینوں ہی پانی پلا تے میں پیالہ نبی پاک نو دین دی اللہ دے نبی اتھوں منہ لا کے پانی پیندے جتھوں میں پیندی پئی سی انج دا سلوک ساڈا کوئی جوان کر لے تے آپا تمغہ ہوندے گالے چ پا دینے اے سنت نبی پاک علیہ السلام دی او پروفیسر عبدالرزاق ساجد صاحب کہندے نے میں چھوٹا سی نا امی نال کام کرانا تے امی نے کہنا میرے پتر ورگا پتر ہی کوئی بھیناں نال کام کرانا تے انہاں کہا ساڈا بھرا ہی ستاں بھیناں ورگا اتے جوان ہو گیا شادی ہو گئی تے گھر گیا بیگم جڑی نا گنڈے کٹ رہی سی تے کہندے مینوں ایویں ترس آ گیا اندی اکھاں چوں پانی آ رہا سی میں بھی بیٹھ کے کٹن لگ گیا تے امی لاگے بیٹھ کہندی ہاں میں کہا خیر ہوئے بھیناں کہندیاں واہ اے پروفیسر ہونے میں کہا ہویا کی ہے او تھلے ہی لگ گیا میں چنگا تمغہ پایا امی دے کام آواں تے میرے ارگا پتر ہی کوئی نہیں بھیناں دے کام آواں میرے ارگا بھرا ہی کوئی تے جے کتے بڈھی دی کوئی گل مان لواں تے پھر توں تے رن مرید ہو اینوں رن مرید کہنا بیوی نال اچھا سلوک کرنا اچھے بولنا خیال کرنا درگزر کرنا او اے خاندانی بندے دا کام ہے اے نسلی بندے دا کام ہے اے تے نبی پاک علیہ السلام دا طریقہ ہے رن مرید ہے نہیں رن مرید ہوئے جڑا بڈھی پیچھے لگ کے نماز ہی نہ پڑھے جڑا بیگم پیچھے لگ کے ماں باپ نو تکے مارے بڈھی پیچھے لگ کے داڑھی منا دے اینو رن مرید کیا کر حسن سلوک کرنا نبی پاک علیہ السلام دا طریقہ ہے اے بھی تواڈی بیویاں دا حق ہے چوتھا حق تواڈی بیوی دا اے وے کہ تسی ایندے اللہ اکبر تعلیم و تربیت دا بھی خیال کرنا ہے اللہ فرما دے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا فرمایا لے ایمان خود بھی جہنم دی آگ تو بچو اور اپنے اہل و عیال نو بھی جہنم تو بچاؤ نبی پاک علیہ السلام فرماندے نے ہر بندہ اللہ اکبر اپنی اپنی جگہ تے اپنی رعایا دا مسئول ہے امیر ہے تینوں اپنی رعایا دے بارے پوچھیا جائے گا مرد حاکم عورت دی اتے الرجال قوامون علی النساء تے اللہ پوچھے گا تیری بیوی انہیں نمازاں پڑھیاں کہ نہیں پڑھیاں روزے رکھے کہ نہیں رکھے دیندار ہے سی کہ نہیں ہے سی پردہ کردی سی کہ نہیں کردی سی حضرت جی اگر تواڈے گھر رہ کے تواڈی بیوی بے پردہ بازاریں جاندی ہے تے تانوں پوچھیا جائے گا تواڈے گھر وچ رہ کے تواڈی بیوی نماز نہیں پڑھدی تے تانوں پوچھیا جائے گا میرے گھر اندر بیٹھ کے میری بیوی اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کردی ہے تے مینوں بھی پوچھیا جائے گا لہذا تو مسئول ہے اس چیز دا اللہ دی بارگاہ جواب دینا پینا ہی تربیت دا خیال رکھیا کر امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھے نال بڑا پیار کر دے سن مگر جدوں نماز دا وقت ہوندا سی اللہ دے نبی انج کروں جاندے سن کہ جویں سانوں جان دے ہی کوئی نہیں ساڑھے نال حضور دا تعلق ہی کوئی نہیں حضور رات تہجد دی نماز پڑھ دے نفل پڑھ دے تے جدوں وتر پڑھن لگ دے امی عائشہ فرماندیاں آقا مینوں بھی اٹھان دے اٹھ عائشہ وتر پڑھ لے تیرے وتر نہ رہ جاون تربیت دا خیال بھی کر دے سن ایک جگہ ایک موقع تے نبی پاک علیہ السلام نے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ دی تعریف دا کوئی جملہ بولیا تے امی عائشہ سوکن جو ہوئی تے کہن لگیاں اللہ دے نبی او جڑی چھوٹے قد والی تان کی تھی عورت ہے نا انسان ہے پسلی دی مان دے پاواں نبی دی بیوی وہ چھوٹے قد والی تے نبی علیہ السلام نے فوراً ڈانٹیا فرمایا عائشہ حالانکہ نبی پاک علیہ السلام دی سب تو محبوب بیوی ہے سیدہ عائشہ رضی اللہ عنہ
سب تو پیاری بیوی ہے، سب تو زیادہ اللہ دے نبی محبت جتایا کرتے سن۔ ایک دن دوسریاں بیویاں نے نا سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تیار کیتا کہ جاؤ تسی اپنے بابا نبی پاک علیہ السلام نو کہو کہ تسی عائشہ کو زیادہ وقت گزار دیو، عائشہ نو زیادہ پیار دے دیو۔ تے صحابہ بھی تحفے جدوں دینے ہوندے نے جدوں حضرت عائشہ دی واری ادوں دیندے نے تے تسی صحابہ نو کہو باقی بیویاں دا خیال رکھیا کرن۔ تے امی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آئیاں تے گل کیتی تے آقا نے پتہ کی فرمایا، عائشہ جنوں تیرا ابو محبوب جاندہ ہے تو انہوں کیوں نہیں محبوب جاندی؟ جی دن حال تیرا باپ محبت کردہ ہے تو دن حال کیوں نہیں محبت کردی؟ عائشہ میں بڑی پیاری تم ہی اندرہ محبت کر۔ تے صحابہ دی اپنی مرضی ہے، میں کسے نہیں آکھیا کہ عائشہ دی واری تے میں نو تحفے دیو تے میں کسے نو منع بھی نہیں کرنا۔ اتنی محبوب ہے بیوی۔ صحابی کہندہ اللہ دے رسول تو انہوں دنیا کدے نال بہتا پیار ہے؟ فرمایا تیری ماں عائشہ صدیقہ نال بہتا پیار رضی اللہ تعالی۔ مگر گال سنو، امی عائشہ فرما دیا نے چھوٹے قادالی تے آقا علیہ السلام فرما دینے عائشہ نہیں بری بات ہے، آئندہ واسطے جملہ نہیں بولنا، ایڈا کوڑا تو جملہ بولیا ہے، اے جملہ اگر سمندر سٹ دیتا جائے تے سمندر دا پانی بھی کوڑا ہو جائے گا۔ نہیں پیاری عائشہ انج نہیں کرنا، انج دا جملہ نہیں بولنا۔ اللہ اکبر۔ لہذا میرے محترم بھائیو، بیویاں دی تعلیم و تربیت دا بھی خیال کرنا ہے، حسن سلوک بھی کرنا ہے انہاں دے نال، صرف انہاں نال ہی حسن سلوک نہیں کرنا، اے دے ماپیاں نال بھی حسن سلوک کرنا ہے، اے دے والدین دا بھی احترام کرنا ہے، اے دے بہن بھراواں دا بھی حیا کرنا ہے۔ جویں اسی چاہنے ہیں کہ ساڈی بیوی ساڈے بہن بھراواں دا احترام کرے، تسی بھی ان دے بہن بھراواں دا احترام کرنا ہے، انہاں دی عزت دا بھی خیال رکھنا ہے۔ بازاراں وچ کھلوتے ہون گے بندیاں دے سامنے تے او بھائی ٹریا جاندا تے اور جی ساڑا صاحب کدھر، وہ حیا بھی ہونا چاہیے۔ انہوں نے جرم کر لیا بھی تینوں اپنی بہن دا رشتہ دے دیتا ہے تے تو بازاراں وچ انہاں نوں بے عزت کریں گا۔ بھائی جان بھی تے کیا جا سکدا، بھائی جی بھی تے کیا جا سکدا، سلام بلا کے بھی تے بلایا جا سکدا۔ بندیاں چ بہ جائے گا یاراں چ میرے سسر تو گندا بندہ ہی کوئی نہیں، واقعی کوئی نہیں، تانوں جن نے رشتہ دیتا اون دے تو گندا کیڑا ہونا، جن نے تیرے نال ٹھی ٹور دتی، ایڈی گھٹیا سوچ والے بندے نال احترام کریا کر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تیری ماں عائشہ صدیقہ نال بہتا پیار، اللہ دے نبی میں مرداں دی گل کیتی، فرمایا عائشہ دے ابو نال بہتا پیار رضی اللہ تعالی۔ اللہ دے نبی اپنے سسر دا احترام کردے سن، قدر کردے سن، تسی بھی قدر کرو۔ عورت نو سونے دے محل وچ رکھ، سونے دے چمچ نال کھلا، جے تو اون دے بہن بھراواں دی عزت نہیں کردا، والدین دی قدر نہیں کردا، اونے چولہے پانا تیرا سارا کچھ۔ وہ سونے دے گھر وچ رہ کے اپنے بھراواں نہیں بلا سکتی یا انہاں نوں ملن نہیں جا سکتی تے کی کرے گی؟ وہ کدی خوش نہیں رہے گی۔ احترام کرنا ہے، قدر کرنی ہے تے بہنوں تسی بھی خیال کرنا ہے، اے نہ ہوے بھی تہاڈے بہن بھرا آون تے 7 ڈشاں تیار ہون تے اے دے بہن بھرا آون تے ماشاءاللہ تہاڈے سر دی پٹی نہ لتھے، انج بھی نہیں کرنا، تسی بھی حقدار دا ادا کرنا ہے۔ اللہ اکبر۔ 5واں حق تہاڈی بیوی دا اے وے تہاڈے ذمہ، اگر تہاڈی بیوی تہاڈے نال نہیں رہنا چاہندی، اگر تہاڈے نال زندگی نہیں گزارنا چاہندی، تہاڈے کوئی بھی ایسا مسئلہ ہے تے او تانوں کہندی بھئی میں رہنا ہی نہیں تیرے نال، مینوں خلا چاہیے تے اے وی عورت دا حق ہے، تسی زبردستی کسی عورت نو کول نہیں رکھ سکدے، اونوں خلا دے دینا چاہیے۔ صحابی رسول حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی دی اہلیہ نے نبی پاک نو آ کے شکایت کی تھی کہ میں ثابت تے بالکل مطمئن نہیں، میں نہیں رہنا چاہتی ہے دے نال، اللہ دے نبی مینوں اجازت دیو، میں دے کولوں خلا لینا چاہنی ہاں۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر جڑا انہیں تینوں حق مہر اندر باغ دیتا ہے وہ واپس دیں گی، پھر انہوں جی اللہ دے نبی میں واپس دے چھڑاں گی، یہ مسئلہ ذہن چ رکھ لو۔ اگر کوئی عورت خلا لیندی ہے، پہلی گل اگر بغیر کسی شرعی معاملے تو خلا جان بوجھ کے لیندی ہے، کسی مرد دوسرے دی وجہ کر کے لیندی ہے، زیادتی کر دیئے، خامن خیال بھی رکھ دیں پھر بھی زیادتی کر کے خلا لیندی ہے، ایسی عورت لامتی عورت ہے، ایسی عورت جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکے گی۔ ہاں کوئی شرعی معاملہ ہے، نبی پاک نے پوچھیا مسئلہ کیے، انہیں کہ اللہ دے نبی میں حضرت ثابت بن قیس دے ازواجی جڑے معاملات نے نہیں ادا کر سکتی حق، تے آقا علیہ السلام نے فرمایا پھر بی بی تینوں دا حق مہر واپس دینا پینا ہے، اگر خلا لینا ہے تے حق مہر واپس موڑنا پینا ہے۔ اپنی مرضی نال اگر وہ کوئی
تانوں چھڑ دے تے ٹھیک ہے وگرنہ تانوں واپس دینا پینا ہے کہندی اللہ دے نبی میں باغ واپس دے دیاں گی تے آقا فرماندے نے ثابت ہے دے دے اپنی بیوی نو طلاق کو تیرے نال نہیں رہنا چاہندی لہذا اے وی تہاڈی بیوی دا حق ہے کہ اپنی بیوی جڑی عورت تہاڈے نال نہ رہنا چاہے پھر انہوں جناب خلا دے دینا ہے پھر انہوں چھڑ دینا ہے زبردستی عورت نو نال نہیں رکھنا اللہ اکبر اللہ فرماندے نے وعاشروہن بالمعروف اپنیاں بیویاں نال حسن سلوک کرنا ہے اچھا برتاؤ کرنا ہے انہاں دا خیال کرنا ہے شریعت نے حق دیتے نے انہاں نو شریعت نے رائٹ دیتے نے انہاں نو شریعت نے انہاں دی اہمیت بیان کیتی ہے اللہ اکبر دنیا دا بہترین متا تہاڈی بیوی ہے اے دے نال ایمان دی تکمیل ہوندی ایویں نکیاں نکیاں گلاں دیاں شکایتاں تے بندے مارن تک نہ پہنچ جایا کرو گلاں ہو جاندیاں نے گھر چ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ایک دن ایویں گھر بیوی دے نال او بیوی بولن لگ گئی کتے عورت دا کام ہے او پھر بولن لگ پیندی وہ بولن لگ پئی تے کہندے نے گل سن تو روزانہ میں نال لڑنی ہے تے میں جناب عمر نوں تیری شکایت لا دینی انہوں نے کہا لا دیو عورت جدوں زیدے چاہیے انہوں لا دیو بھئی حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ آ گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دروازے تے دستک دیتی حضرت عمر دی بڈھی انہاں نال لڑی جاندی سی ایک واری دستک دیتی دوجی واری دیتی تیجی واری دیتی تے حضرت عمر کہندے نے بس کر باہر کو بندہ بھی آیا تو چپ بھی کر جاؤں اچھا باہر آئے نا تے حضرت ابو موسیٰ واپس جا رہے سن فرمایا ابو موسیٰ جی جناب عمر جناب تسی دروازے دستک دیتی جی میں سلام بلایا دستک تسی آئے نہیں فرمایا کدے لیے آیا سی آندا جڑے مسئلے چاہیا تسی بھی اودے چ پھسے تے ہویا کی کہندے میری بڈھی میرے نال لڑدی میں تے شکایت کرن آیا سی کہ تسی اونوں سمجھاؤ تے تہاڈی بڈھی تہاڈے نال لڑی جاندی تے فرماندے نے اچھا گل سن اوئے اے میرے نکاح چاہی تے میرا ایمان مکمل ہو گیا یہ میرے نکاح چاہیے میرے کپڑے دھوتے ملتے ہیں کھانا پکیا ملتا ہے میرے بچیاں نے جنم دیتا ہے میرے بچیاں دا خیال کر دی ہے گھر دی صفائی ستھرائی رکھ دی ہے یہ نہ ہوئے تو مینوں کنے بندے رکھنے پین سارے کاماں واسطے تو چلو اینے کام کر دیے تو تھوڑا بہتا سانوں بھی سن لینیاں چاہیے چلو اینے کام آندی ہے ساڈے تو کوئی نہیں کدی ہو ہی جاندا ایسا تے گھبرائی دا نہیں احسار کر جائیدا ہے کوئی گل نہیں درگزر کر جائیدا پسلی دی مانت جو ہوئی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرماندے نے گل جدوں جناب عمر دی میں سنی دوبارہ زندگی چ میری بڈھی نال میرا کدی جھگڑا نہیں ہویا کدی لڑائی نہیں ہوئی نبی پاک نے بھی فرمایا ہے ہو سکتا ہے تانوں دیاں بعد عادتاں اچھیاں نہ لگدیاں ہون مگر بعد انج دیاں وی ہون گیاں جڑیاں تانوں بڑیاں محبوب ہون گیاں پیاریاں ہون گیاں لہذا خیال کرنا اپنیاں بیویاں نال وی اس نے سلوک کرنا ہے بیوی دا وی اپنا مقام ہے سانوں دسیا نبی سلطان بیوی دا وی اپنا مقام ہے سانوں دسیا نبی سلطان نیک بیوی ادا دین اے تیرے لئی تسکین گھر تیرے دی امین حدیث رسول تے کر یقین نبی پاک دا پڑھ فرمانے بیوی دا بھی اپنا مقام سانوں دسیا نبی سلطان بیوی دا دل دکھاوینا اے دے ماپیاں نوں تڑپاوینا بیوی دا دل دکھاوینا اے دے ماپیاں نوں تڑپاوینا اینوں گالاں کٹ رلاوینا اینوں گالاں کٹ رلاوینا اے دے اُتے ظلم کماوینا سانوں دسیا رب دے قرآن بیوی دا بھی اپنا مقام سانوں دسیا نبی سلطان اے بھی کسے دے گھر دی جمی اینوں سمجھی نہ تو نہ کمی تیری بیوی اے نہ کمی تیری بیوی اے نہ کمی تیرے بچیاں دی بنی امی تیرے بچیاں دی بن گئی امی اینوں کری نہ تو پریشان بیوی دا بھی اپنا مقام سانوں دسیا نبی سلطان اللہ فرماندے نے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ
انہاں نال اچھا سلوک کرنا ہے، انہاں دے حقوق دی پاسداری کرنی ہے۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اگلا خطبہ جمعہ انشاءاللہ اولاد دے حقوق دے حوالے نال ہوئے۔